یہ نال نال ایک اور اعلان سماعت فرماؤ بڑی دل جمی دے نال اور توجہ دے نال 3 مئی بروز جمعۃ المبارک جس طرح شرک پور دے اندر سیرت امام اعظم محمد الرسول اللہ ذرا ایک بار اشارے کہو صلی اللہ علیہ وسلم ایتھے آواز آئے میرے کو صلی اللہ علیہ وسلم بھائی علی عمران اور انہاں دے ساتھیاں نے تو انہوں دور بایا علماء نو تھوڑا اور دور کر دیتا ہے امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان تے مرکزی جمعیت اہل حدیث تحصیل شرک پور دے زیر انتظام کانفرنس منعقد ہو رہی ہے مینار والی مسجد تو باہر انشاءاللہ تفصیلی اشتہار آئے گا اور یہ دے اندر سید طیب الرحمن زیدی صاحب اور محترم جناب سید سبطین شاہ صاحب نقوی اور علامہ ہشام الہی ظہیر اور علامہ حافظ محمد عمر صدیق صاحب انشاءاللہ یہ چاروں بزرگ تشریف لے آن گے 3 مئی تاریخ نوٹ کر لو جمعے والا دن ہوئے گا اور یہ دے نال نال ایک اور اعلان سن لو آج جڑے علماء کرام دا اشتہارات نام لکھیا ہے نا اس اشتہار دے کہ پچھلے پاسے بھی نام لکھیا جڑا کسے بھی نہیں پڑھیا اور اس اشتہار دے پچھلے پاسے بھی ایک نام ہے اور نام کی ہے مولانا ناصر مدنی صاحب وہ انشاءاللہ تشریف لے آ رہے ہیں اسی پروگرام دے اندر آج دے پروگرام اندر اور مولانا ناصر مدنی صاحب شرک پور طیبہ مسجد کس دن ہے جی 27 آج پرسوں آ رہی آج 5 ہے پرسوں 27 اے 27 نو ناصر مدنی صاحب مغرب تو بعد طیبہ مسجد اہل حدیث شرک پور دے اندر انشاءاللہ تشریف لے آ رہے ہیں اور اس پروگرام دے اندر اشتہار دے پچھلے پاسے جڑا انہاں دا نام لکھیا ہے اتنے بھی انشاءاللہ تشریف لے آ رہے ہیں نعت واسطے میں دعوت دیاں گا ربانی صاحب نو تشریف لے آؤں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جڑا پاک نبی دے توہین کرے ان سولی تے ٹنگنا چاہیدا ہے پاویں دنیا رس دی تے رس جاوے اکو اللہ پاک کو لو منگنا چاہیدا ہے نا حضرات منڈی فیض آباد دیو باسی اور داگر تو آنے والو قرآن و سنت دیو پروانے ہو توحید اور سنت دیو پروانے ہو پھر پیار اور محبت نال کہاں اللہ کو لو منگ بندے جتوں موڑ نہ توڑ ہوئے او پردے کج لیندہ بندہ عمران دا چور ہوئے اللہ کو لو منگ بندے جتوں موڑ نہ توڑ ہوئے او پردے کج لیندہ بندہ عمران دا چور ہوئے قرآن دیا پڑھ ایتا مچی شک کوئی نہیں اللہ دیا سجدیا اندر بندیا دا حق کوئی نہیں ولی پیر پیغمبران دا ولی پیر پیغمبران دا پاویں رتبہ ہور ہوئے او پردے کج لیندہ بندہ عمران دا چور ہوئے ایک لال کی وچڑے آئے ایک لال کی وچڑے آئے او بھی پترا کھویا آئے
کہ یوسف نہیں مریا کہ بابل رویا ہے او تخت عطا دیندا او تخت عطا دیندا بندہ پاویں پردیسی بزور ہوئے اللہ کو لو منگ بندے جتو موڑ نہ توڑ ہوئے او پردے کج لیندا بندہ عمران دا چور ہوئے حضرات اہل حدیث دی دعوت پہ غور کرے آجے اج لوگ آندے نے اے جڑے اہل حدیث نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت نال پیار نہیں کر دے آپ دی عظمت نال پیار نہیں کر دے میں اپنے استاد محترم حافظ محمد عبدالباسط صاحب شیخو پوری انہاں دی موجودگی اندر اعلان کرنا چاہنا سونے اہل حدیث دی دعوت کہ لگیاں توڑنی بائی جادہ ساڑا سونا نبی ہے لگیاں توڑنی بائی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے مندیانو گل نال لئی جادہ مندیانو گل نال لئی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے پتھرانو کلمے پڑھائی جادہ پتھرانو کلمے پڑھائی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے رب لی اسلو دتیاں شالا رب لی اسلو دتیاں شالا سارا جگی اسی سونے نبی دا پروانا سارا جگی اسی سونے نبی دا پروانا ہر کوئی یہ نعرہ لگائی جادہ ہر کوئی یہ نعرہ لگائی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے پتھرانو کلمے پڑھائی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے انجتی ساری نبی ہے ن آلہ انجتی ساری نبی ہے ن آلہ پر میرے سونے نبی دا ہر معجزہ نرالا پر میرے سونے نبی دا ہر معجزہ نرالا انگلاں چو سونا چشمے چلائی جادہ ساڑا سونا نبی ہے ساڑا سونا نبی ہے اور کردہ پہ مسلمانوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں سرکار مدینہ نو ماننے والوں اے 2 منٹاں دی بات اپنی بات نو ختم کرانگا اور کردہ پہ مسلمانوں فرمائے میرے کمنی والیاں سونیاں محبوبہ وضوعہ دے چرے والیاں واللہ دیاں دلفاں والیاں علم مشرہ دے سینے والیاں سراج امید دے مقام والیاں بدر امید دے مقام والیاں تو آقا دی شام والیاں یاسین والقرآن الحکیم دے تاج والیاں فرمایا میرے کمنی والیاں سونیاں محبوبہ جی جی رب جلیل حکم کیے فرمایا اعلان کر دو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور کردہ پہ مسلمانوں آج لوگ ساڑھے تے فتوے لگاؤں دے نے اہل حدیث ہے اہل بیت نو نہیں مان دے ساڑھے دلان دے اندر اولیاء دی بھی محبت ہے ساڑھے دل دے اندر صحابہ دی بھی محبت ہے ساڑھے دل دے اندر اہل بیت دی بھی محبت ہے ساڑھے دل دے اندر رب دے قرآن دی بھی محبت ہے ساڑھے دل دے اندر لوگوں سنت رسول دی بھی محبت ہے حدیث مصطفیٰ دی بھی محبت ہے سنت راتے آمدے نال علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسین علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسین کھیڑ دا حسین رضی اللہ عنہ حسین پیدا ہو اے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہو اے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نالے کھیڑ دا حسین
رب نے حسین لو کی رتبے عطائے نے رب نے حسین لو کی رتبے عطائے نے شہادت حسین دے لوگو ہر پاس جھنڈے لہرائے نے جھنڈے لہرائے نے حسین دے دیوانے آندی اج وہابیاں دے جلسے اندر لگی ہوئی لینے ایک نادی سے پادہ ترجمہ کر لگا آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین میری اکھیاں دی ٹانڈی لالی چینے حسین میری اکھیاں دی ٹانڈی لالی چینے میں وہاں حسین وچوں تے میرے چو حسین میرے چو حسین علی جی دا بابا علی جی دا بابا رضی اللہ عنہ علی جی دا بابا تے زہرہ جے دی مائے علی جی دا بابا تے زہرہ جے دی مائے حسن و حسین دا لوگو جگتے چمک دنائے چمک دنائے سواری جی دی بننے سواری جی دی بننے سرور کونین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑ وچ نانے نالے کھیڑ دا حسین السلام علیکم ماشاءاللہ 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 میرے ہزار دل ہو تصدق حضور پر میری ہزار جان ہو قربان مصطفیٰ رشتہ میرا خدا کی خدائی سے ٹوٹ جائے چھوٹے نہ ہاتھ سے مگر دامان مصطفیٰ اور اسلام کا زمانے پہ سکہ بٹھا دیا اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ حضرات اے بات ازہر من الشمس سے کہ دن نالوں بھی زیادہ روشن کہ اللہ دے فضل و کرم دے نال اہل حدیث جتنا شان پیارے پیغمبر علیہ السلام دا جتنا شان اہل بیت دا جتنا شان اولیاء اللہ دا اہل حدیث بیان کرتا ہے اللہ دے فضل و کرم دے نال کائنات اندر اینا کوئی بیان کر سکتا ہی نہیں کیونکہ ایسا گل لو کرنی ہے جڑی اللہ نے قرآن اندر اتاری سونے نبی نے حدیث اندر بیان فرما دیتی کہ اللہ پاک نے سونے نبی دی شان بیان کرن لگیاں کو کسر چھڑی اس واسطے ساڑھے تو ود کون بیان کر سکتا ہے تو جنہوں بہتا مان ہے نا آکے تو ذرا مقابلے تے بیان کر کے وہائے اللہ دی رحمت نال جی میں پہلے عرض کیتا ہے کہ آج دا پروگرام جناب محترم قاضی محمد اشرف صاحب انہاں دے زیر نگرانی ہو رہا ہے اور فرما رہا ہے سن کہ دو عمرے دے ٹکٹ سامعین واسطے اور ایک عمرے دا ٹکٹ علماء کرام مقررین نعت خواں حضرات قرہ کرام یعنی جڑے علماء جنہ دے آ کے سٹیج تے بیان کیتا ہے نعتاں پڑھیاں تلاوتاں کیتیاں ایک عمرے دا ٹکٹ انہاں واسطے یہ بھی اپنی فوٹو کاپی جڑی ہے نا شناختی کارڈ دی وہ تے جمع کراؤ انشاءاللہ پتہ نہیں کدے مقدر جاگ بہن